مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کیجیے۔ بہت شکریہ۔ ممبر کھلوندے نیں گھر منجیوے، ایہہ شے کائی نہیں، ایہہ شے کائی نہیں۔ حالات خراب کیتے ہن بھائی۔ چھوہر نہیں تے او مینوں سکوٹر لے دے، کوئی مینوں کار لے دے۔ جناب سردار جی۔ ہاں جی۔ کیا حال ہے؟ ہاں جی، تساں کیویں آئے ہو جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک آں، مینوں کوئی بخار ہے؟ پٹھے دا منہ آ۔ پٹھے دا منہ آ، یا تہاڈا دماغ صحیح ہے؟ کے بنے سردار جی؟ پٹھے دا منہ آ، پٹھے نہیں ایتھے گڈے کھلے۔ اچھا، تہاڈے کول نہیں لاونے تے ہور کہیں دے کول لاونے؟ رعیت تہاڈے ہاں تے۔ رعیت صحیح ہے تو سر لاہ جا اتھے۔ نہیں سردار جی، منہ ہک دے۔ او میں آنا، میں اگے بڑا تپیا بیٹھا، سر لاہ۔ مہربانی کر۔ دفع ہو جا یار، تینوں میں آکھیا نہیں دفع ہو جا۔ منہ ہک دے یار۔ منہ آ کتھے؟ لڑ کے گیا؟ وڈھن دیا یار۔ موسم خراب ہے تے ڈھور۔ او موسم، میں آکھیا میری کار واسطے ڈھور رکھی بیٹھے۔ یار منہ ہک دے، چپ۔ میں آنا دفع ہو، پراں دفع ہو۔ بے وقوف نہ ہووے تاں۔ بجدے نہیں جناب، ایتھے پٹھے دی ہے، پٹھے دی ہے۔ اگے موسم خراب ہے، جھڑی بنی کھلی ہے، اساں اپنے مال، اپنے ڈھوراں نوں کیسے گھتن؟ واہ بھائی واہ۔ پٹھے دی ہو، بھوں دی ہو۔ السلام علیکم سردار جی۔ ہاں، میں تیرے واسطے موجھیا بیٹھا۔ سردار جی، کاوڑے بیٹھے، خیر او بڑا کاوڑا نہ کہ میں گڑھے تے چڑھ گیا، ایتھے تہاڈے کول، تہاڈے گواہ، اے واہی گڑھ کے میں کار تے چڑھ گیا۔ کے بنیا ہے؟ ہاں، توں دس، توں کیویں آیا؟ سر، ہک تاں من دانے دا چاہیدا ہے۔ من دانے دے جناب، ایتھے تساں کنک سٹ گئے، بیج سٹ گئے کہ من دانے دے لانے؟ کاوڑ نہیں جی۔ یا میرے نال کوئی راکی بتاری نہیں۔ من نہ دی، چل 20 سیر دی۔ او 20 سیر دے وی ہے جناب۔ اچھا، گل تاں نہیں ہوں، اس دور وچ 5 سیر اوکھا تے 20 سیر دانے منگدا۔ تے ہک تھبی سونگنا دی۔ ہاں۔ تے موٹے پٹھے دی چاہیے۔ توں تاں گھبری ہو نا، میں تہاڈے گھر ہر شے اپڑا آونا۔ جیہڑی تساں تکلیف تہانوں ہوسی، جی ہاں۔ تہاڈے سر تے سونگنا ویسن نا، جی ہاں۔ تہانوں تکلیف ہوسی۔ تے دانے میں چکی تے پیا تے تہاڈے گھر سٹ آونا۔ صحیح۔ جگہ دھوتی ہوئی، اج کل کوئی حالات ہن کسے کائے کول منگن دے۔ مطمئن بے شرم آر بیٹھا، تینوں حالے میری سمجھ کائے نہیں آئی۔ ڈیو چا۔ او دفع ہو، گندی ہو چا۔ پٹھے تے دے چا۔ ایتھے پٹھے پانی لیندا رہیا، بے وقوف نہ ہوئے۔ جگہ دھوتی ہے۔ جیہڑا ایتھے بھجدے نہیں، منہ چا کے کوئی پٹھے تے کوئی دان تے کوئی سونگنا، تہاڈے واسطے ہر شے ایتھے بنائی بیٹھا۔ بے وقوف نہ ہو۔ السلام علیکم۔ خیر ہے؟ السلام علیکم۔ اللہ دی لعنت۔ کھوتا میرے سراندی آ تے بدھا ای۔ واہ جی۔ مینوں معلوم ہویا بھائی، او قلعہ ہی پیا۔ قلعہ ہی پیا۔ ہاں، کے کم، کے؟ اوئے، چھوڑ اینوں۔ آ چھڑے نہ مار جی، اک منٹ۔ اوئے، توں اینوں چھوڑ۔ کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا۔ مینوں بڑی پیاری لگدی ہے۔ تے میں آنا، توں چھوڑ، تیرا دماغ صحیح ہے؟ میں چھوڑ لینا ہن۔ اچھا جی، انج کرو۔ ہاں۔ ہک من اک دانیاں دا، تے تھبا اک پٹھیاں دا، تے تھبا اک سونگناں دا، تے اج پکائی کے شے؟ آ میں تہاڈی جے شے پکوائی ہے، میں تہاڈے وڈیاں دی ارواح نہ دیوا چھوڑاں۔ ارواح، اپنے غریب بندے مال منے کوہیر تے ہر شے بدر دے۔ او اتھے زمین لے کے میں گڑھے تے چڑھ گیا۔ او سارے بھجدے ہوئے تھائیں مار کولوں، کئی سونگنا تے تھبا دے۔ اتھے سونگنا وڈھ تے رکھ گیا۔ مار دیا، اتھے بہوں پٹیا بیٹھا ہے، اگے تے تیری اوہدی طبیعت کری۔ منت ہے مار دی، منت ہے۔ سمجھی پئی؟ میں اتنا سارا تھبی اس دے چا۔ او اللہ دے بندیا، مجبور توں مینوں بہوں کیتی بیٹھا ہے، مینوں تساں لوکاں تنگ کر دتا۔ او میں توں آپ سار ویچ کے کداں سیر لے وینا۔ او تساں لوکاں ٹھٹھے والے میرے مگروں لگ گئے۔ او میرے پچھوں لگ گئے ہتھ دھو۔ اوئے تیرا تک بندا اے، بات سراندی آ تے کدے چ بدھی ہے۔ او تیرا تک بندا، تیرا کل ہے۔ او چھوڑ اینوں، او چھوڑ اینوں۔ اما چھڑے نہ، چھوڑ۔ چھڑے نہ، چھوڑ اینوں۔ چھڑے نہ، چھوڑ۔ چھڑے نہ مار، چھڑے نہ۔ مار جی، مار جی، منت نال میں تھبا پٹھے دا۔ او مار اتھوں لا۔ او مار تینوں لائے وائیں، واسطہ مان اینوں لائے وائیں۔ کھلو، کھلو، کھلو۔ او مار نال گل ہو گئی ہے، کھلو، کھلو۔ او لائے وائیں۔ تینوں کھتے سا تینوں میں۔ او واہ لا تھبا اک واہ جا میرے مگروں لاہو۔ ہوئے، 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 ہوئے۔ اج تاں بھائی پتہ نہیں مہر نوں کے بنیا بیٹھا اے، اج تاں کوئی او لا ویندا کوئی نہ۔ بھج جا، بھج۔ اوئے ہوئے ہوئے، چغل دھوتی دے بے وقوف۔ او کالا سرما، او کالا لنڈے دا بوٹ۔ میرے سرہاندی آ تے گدھے چا بدھی۔ لے میرے مگروں لگ گئے۔ مٹھ پٹھیاں دی، چلو غریب بندہ وڑ لے، موسم خراب آہی، وڑ لے خیر۔ اوئے ہوئے۔ السلام علیکم۔ او بڑے تینوں ہک ویری نہیں آکھیا، کوئی نہیں پٹھے یار، کے خیر ہے؟ او کالے کان دتے نہیں سانوں، توں ریڑھی کڈھی بیٹھا پٹھیاں دی۔ سانوں توں مٹھ ہی نہیں دتی۔ توں چک کے ودھی بیٹھا۔ او تاں ریڑھی کڈھی بیٹھا کہ ریڑھی ساڈے ہے گھر۔ اچھا۔ دوبارہ مڑ آیا بیٹھے۔ او لے میں ہن مٹھ پٹھے دی آکھی تے ریڑھی گھر ساڈے تے موڑ بیٹھے تے بیٹھے۔ جی ہاں۔ لے اے تاں میں بندوبست آئی کر کتے ٹاکے چ۔ آ، ڈھک کے بیٹھے۔ آ میرے نال۔ آ پٹھیاں دی ریڑھی کڈھ دتی، پٹھیاں دی ریڑھی۔ او کھلو نا۔ کتا ٹھیک نا۔ اے دس۔ اوئے آ میرے پٹھے دی ریڑھی کڈھ دتی اے، تینوں میں منہ پٹھے دا آکھیا تے تیں میری کے کیتا حالات؟ آ مار جی ویکھ نا، آ چل لائن وڈھی آئی کر کے۔ آ لائن، او میرے ادھ کنال دا راہ لا سٹ۔ اے لائن تیرے واسطے؟ اے لائن تھوڑی جئی مار تے دوئی لائن آ وڈھی آئی کر کے۔ اے دس، او پاندا کیتا پیا ای، او ریڑھی تے رکھ لئی ای۔ تے پٹھے میرے سارے گرکا لینے تے پانی لیندا نہیں اے۔ اوئے صحیح سایا، اے تے گھاہ سٹیندا رہیا، مینوں دس۔ ماں جی کون؟ سانوں اس مٹھ ہی نہیں دتی۔ ماں جی، محنت تے جھڑی جئی لگی ہوئی آہی تے میں آکھیا چلو میں۔ او سنٹوا، جی۔ اوئے اینوں بڑھا ہے نا، ایہدی جھڑی تے تھائیں بڑھا۔ او تیری، او میں، او لگا تے رمضان کے۔ او۔ لو چھوڑ دے۔ تیری خیر ہووے۔ واہ۔ میں مٹھ پٹھے دی اونوں آکھی اے۔ ریڑھی کڈھ دتی۔ تے اس میری آ تے ریڑھی کڈھ دتی، جیہڑی میں بنایا ہے نا، یاد رکھسیں۔ آ یار، آ چال، مٹھ تساں منگی آہی۔ چلو اسی چال۔ او لعنتی جی ادھی کنال تے راہ لا گیا۔ آ تساں چال تے لائے جاؤ۔ ٹھیک ہے۔ او جیہڑی اس میں طبیعت بنائی ہے، ہن کدے میرے بھینی والے پاسے منہ ہی نہ کریسیں۔ چغل دھوتی۔ ہاں؟ اوہ ہو ہو ہو۔ اوہ ہو۔ بڑی بھائیا دھندان تے کوہیڑ بڑے آن۔ 10 دیہاڑے دے پٹھے ہی بڑے بنے ہن، پاندا ہی بنیا تے پٹھے وی۔ لتر تاں کھا لین۔ بہرحال مہر تاں مینوں آکھیا ہی ہک منہ وڈھنا تے کنال میں اوہدی وڈھی ہے پٹھیاں دی۔ کوئی نہیں، لتر تاں لگ گئے، ڈھور تاں رجے ہن۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔